مسلمانوں حضرت ام سلیم حضرت ابو طلحہ انہاں دا نکاح ہو جاندا وے اللہ نے پتر عطا کر دیتا وے اللہ نے پتر عطا کیتا وے او مسلمانوں اج پتر حضرت ابو طلحہ نے ہتھاں تے اٹھایا ہے اور پتہ لینا او جدوں اولاد بیمار ہو جاوے تے ماں باپ کولوں ویکھیا نہیں جاندا اج پتر بیمار ہویا وے حضرت ابو حضرت ام سلیم انہاں دی بیوی اج پتر بیمار ہویا وے تے اج ہتھاں تے اٹھایا وے تے رب کولوں دعاواں پہ کر دینے اللہ سونیا اینو شفاواں دے دے اللہ اینو تندرستیاں دے دے رب کولوں دعا پہ کر دینے او مسلمانوں اے دیکھ جنے خاوند دی عزت کیتی ہے اور جنے خاوند نو پریشان نہیں کیتا حضرت ابو طلحہ کہنے نے آدھنے ام سلیم میں باہر چلا کاروبار واسطے میں باہر چلا تے اے پتر پھڑنا میرے واسطے دعا کری اللہ انہوں شفا عطا کر دے او مسلمانوں اے صبح دا ویلا ام سلیم نے پتر نو ہتھاں تے اٹھایا اے ابو طلحہ چلا جانا ہے تے کچھ دیر تو بعد پتر نو موت دا پیغام آ جاتا ہے کل نفس ذائقۃ الموت اے او پیغام ہے او جڑا تیرے میرے واسطے بھی آنا ہے اے او پیغام ہے جڑا آمینہ تے لال نو نہیں آیا اے موت نہیں ویندی اجے جوان ہے اے موت نہیں ویندی اجے باپ تے پتر دیاں بڑیاں محبتاں نے اے موت نہیں ویندی اے ماں دا کلا جوان پتر اے موت نہیں ویندی اجے ماں دا دودھ پیندا بچہ اے موت نہیں ویندی اے پیر پیراں نال بڑا پیار کر دینے او مسلمانوں اے پتر ام سلیم دے ہتھاں دے اندر روح پرواز ہو جاندی ہے ام سلیم نے آکھیا انا للہ و انا الیہ راجعون اے ویکھ جنے خاوند دی قدر کیتی ہے خاوند نو پریشان نہیں کیتا ام سلیم نے ایک کمرے دے اندر ایک کونے دے اندر کپڑا دے کے پتر نو لٹا دیتا ہے تے شام دیاں اذاناں ہو جاندیاں نے اور جدوں شام دیاں اذاناں ہویاں نے حضرت ابو طلحہ گھر آئے نے آ کے دروازہ کھڑکایا ادھر ام سلیم نو پتہ چل گیا او میرے خاوند دے آن دا ٹائم ہو گیا غسل کیتا اچھا لباس پہنیا اپنے آپ نو تیار کیتا اے بخا دی ہمت اے بخا دا صبر اے دیکھ ادھر پتر دا تنایا پیا ادھر پتر دی لاش پتر دی میت پئی ہے ادھر نبی دی حدیث یاد آ جاندی ہے جدوں خاوند دے آن دا ٹائم ہوے عورت نو چاہیدا ہے او چنگا لباس پا لوے اچھے کپڑے پہن کے اپنے آپ نو تیار کر لوے او مسلمانوں ادھر پتر دی روح پرواز کر جاندی ہے اج شام دیاں اذاناں ہویاں نے ادھر ایک پاسے پتر ایک پاسے نبی دی حدیث یاد آ جاندی ہے کہ بیوی نو چاہیدا خاوند گھر دے اندر آوے اپنے آپ نو تیار کر لوے او مسلمانوں غسل کر کے اچھا لباس پا کے تے بیٹھ جاندیاں نے تے انا للہ پڑھی جاندیاں نے اے باہروں دروازہ کھڑکیا آکھیا مندر باب کون ہے اور کون ہے دروازے تیار والا او مسلمانوں آکھیا ام سلیم میں تیرا خاوند ابو طلحہ آیا ہوں اے دروازہ کھولیا ویکھیا بیوی نے اچھا لباس پایا ہے اللہ دی قسم ہے شاید عورتاں دے دل دے اندر میری بات اتر جائے اے دروازہ کھولیا ابو طلحہ نے ویکھیا ام سلیم نے اچھا لباس پایا تے تیار ہوتے بیٹھی ہے تے ویکھ کے مسکرا کے پتا کیا دے میں آدھنے انج لگدا ہے اللہ نے پتر نو شفا عطا کر دتیاں نے انج لگدا ہے اللہ نے پتر نو شفا عطا کر دیتی ہے اللہ نے پتر نو آرام عطا کر دیتا ہے اور دیکھو پتر دی میت گھر دے اندر پئی ہے اور کیڑی ماں اج ماں دا پتر دنیا تو ٹر جاوے تے ماں کئی دن روندی ہے اور پتراں دے جنازے ماں کولوں ویکھے نہیں جاندے ادھر میت پئی ہے تے ام سلیم اج اکھاں دے اندر آنسو تے پتا کی آندیاں نے ابو طلحہ
اللہ نے پتر نو آرام عطا کر دیتا ہے. اج تو بعد ساڈے پتر نو کوئی تکلیف نہیں ہوے گی. اج تو بعد ساڈے پتر نو کوئی تکلیف نہیں ہوے گی. ام سلیم نے یہ گل کی ہے. ابو طلحہ نو پتا کوئی نہیں کہ پتر دنیا تو ٹر گیا ہے. اج رات گزری محبت دے اندر صبح اٹھے غسل کیتا تے انہاں نے مصلی تے آ کے رب دے سامنے سر سٹھیا ہے. تمہیں جی مصلی تے بیٹھے نے تے ام سلیم پتا کی آتی ہے. آدھی ابو طلحہ گل سنو نا, کوئی بندہ امانت دے نا تے اودی امانت واپس کرنی چاہیے کہ کوئی نہیں. ابو طلحہ کہ میں سدیا کوئی نہیں. تے ام سلیم اکھا ڈلیا نے آدھی مینوں جواب دیو نا, کوئی بندہ امانت دے اودی امانت واپس کرنی چاہیے کہ کوئی نہیں. ابو طلحہ کہندے نے جلدی فوراً واپس کر دینی چاہیے. آدیاں نے دل تے ہاتھ رکھو نا, اللہ نے جڑا پتر دتا سی کل دا واپس بلا لے آئے. اللہ نے جڑا پتر دیتا سی او کل دا واپس بلا لے آئے. ابو طلحہ دی آنکھاں ڈلیاں اور دیکھو اس بی بی دا صبر انہیں خامد نو پریشان نہیں کیتا. اللہ دی قسم نبی پاک فرماندے نے اور جس عورت دا خامد ناراض او دے تے رب بھی ناراض, اور جس عورت دا خامد ناراض او تہجد بھی پڑھے اللہ قبول نہیں جے کر دے, اور جس عورت دا خامد ناراض حج تے عمرے کرے اللہ قبول نہیں جے کر دے, اور جس عورت دا خاوند ناراض ہے اور جیڑی بھی نیکی کرے اللہ اودی نیکی قبول نہیں جے کر دے. دیکھو صبر انہیں خاوند نو دکھ نہیں دیتا, پھر اللہ نے اجر کی دیتا ہے. ابو طلحہ نبی پاک کو آئے نے تے میرے آقا مسجد نبوی اندر اکھاں دنیا تے روئی جاندے نے. تے ابو طلحہ آ کے کہندے نے آندے سونے ایک گل کرنی چاہنا وا. تے میرے آقا فرماندے نے ابو طلحہ خاموش ہو جا, فرمایا سونیا گل کرنی چاہنا. آقا فرماتے نے ابو طلحہ اور جڑیاں تو کرن آیا تیرے تو پہلا ساری گل مینوں جبریل سنا کے آئے. تیری بیوی نے تیری وجہ تو تیری عزت کرم دی وجہ تو اپنے خاوند دی عزت کی دی ہے, اپنے پتر نو نہیں دیکھیا, اپنے خاوند دے حقوق پورے کیتے نے, انہیں اپنے پتر دا نہیں دسیا. اے صبر اللہ نو اینا پسند آیا ہے. اور مسلمانوں اللہ نے اجر کی دیتا ہے. اللہ نے اینا دعا جیانو 9 پتر عطا کیتے نے. اللہ نے 9 دنوں حافظ قرآن بنا دیتے نے. اللہ نے 9 پتر دیتے تے 9 دنوں حافظ قرآن بنا. آج خامد گھر آئے ہائے فلاں کام ہو گیا, فلاں چیز سڑ گئی, آگ ہو گیا, اے ختم ہو گیا. گھر آتے لہن دے پتہ نہیں کس پریشانی اندر ہوئے گا.